نقشے دے تحت لے کے جایا جے۔ آؤ مسلمان بھائیو وصال بیان کرتا جاواں۔ سیدہ خاتون جنت سلام اللہ علیہا آپ دے سامنے جس ویلے چار پائی تے اس طریقے چھڑیاں کھڑیاں کیتیاں گئیاں نے، کھجور دیاں ٹہنیاں کھڑیاں کیتیاں گئیاں نے، اتے پالکی نما یعنی چادر چاروں طرف پھیر دیتی گئی، اتے مسلمانوں جڑے چادر پا دیتی گئی ہے۔ سیدہ فاطمہ الزہرا نو بڑی ادا پسند آئی، فرمایا نہیں اسما بنت امیس نہیں فضا کیا سیدہ حکم ہوئے، فرمایا جویں تساں پالکی بنائیے جدو میری روح میرے جسم اطہر چوں نکل جاوے مینوں غسل دے آجے، مینوں کفن پہنا کے اس طریقے پالکی تیار کرے آجے، کیوں میں اس نبی دی لاڈلی تیاں جڑا سارے نبیاں دا سلطان بن کے آیا ہے، میں اس نبی دی لاڈلی بیٹی ہوں تے اس واسطے میرے پردے دا تقدس ہے، میں تے کدی اپنے قدماں دا نشان بھی میرے قدماں دا نشان بھی اے سورج نے نہیں تکیا، میرے قدماں دا نشان بھی کسے غیر مرم نے اج تک نہیں ویکھیا، اس واسطے مینوں پردے دے عالم دے اندر اور رات دے ہنیرے وچ مینوں لے جایا جاوے، اے وصیتاں کیتیاں نے۔ آؤ مختصراً عرض کراں، ادھر سیدہ فاطمہ الزہرا نے غسل کیتا ہے، اے جناب لباس تبدیل فرمایا ہے، اے کون سیدہ خاتون جنت سلام اللہ علیہ جدو لباس تبدیل کر لے آوے مسلمان بھائیو ادھر سیدہ فاطمہ الزہرا صبح دا ویلا ہے اپنے ہاتھ نال آٹا گنیا روٹی بنا کے امام حسنین کریمین نو کھلائیے، بیٹی حضرت زینب سلام اللہ علیہ نو کھلائیے، پیار کیتا ہے۔ ادھر جناب شہزادے اور شہزادیاں عرض کردیاں نے اماں اج تہاڈا پیار بڑا جدا گانا ہے، بڑا علیحدہ جہا پیار ہے۔ سیدہ فاطمہ الزہرا نے فرمایا کوئی بات نہیں بیٹا کوئی بات نہیں، ادھر زلفاں سواریاں جا رہیاں نے، امام حسن و حسین دیاں زلفاں سوار دے نے، ادھر جناب حضرت امام حسن و حسین نال پیار کیتا جا رہا وے۔ مسلمان بھائیو اینی دیر پئی مولا کائنات تشریف لے آئے، مسجد نبوی شریف چ جدوں آئے نے آ کے ویکھیا بڑے خوش ہوئے، آکھیا یا اللہ شکر ہے اج لگدا ہے کوئی سیدہ دی طبیعت سنبھل گئی ہے، اپنے ہاتھ نال کھانا کھلایا جا رہا وے، زلفاں نو سواریا جا رہا وے، شہزادیاں نو نہلایا وے، لباس تبدیل کرائے نے۔ سیدہ خاتون جنت سلام اللہ علیہ نو جا کے حال پوچھیا وے۔ مسلمانوں مولا کائنات مولا مشکل کشا حل عطا نے جدو حال پوچھیا تے فرمایا پیارے علی بچیاں نو نانا رسول دے روزے تے بھیجو میں گل کرنا چاہنی ہوں۔ علی پاک نے فرمایا جاؤ بیٹا اپنے نانا محبوب دی بارگاہ چ حاضری دے کے آؤ۔ ادھر جناب سیدہ زینب سلام اللہ علیہ امام حسنین کریمین چل پے نے، جدو روزہ رسول تے گئے نے حاضری پیش کیتی ہے، ادھر سیدہ نے ہاتھ بننے، واہ سیدہ تیری عظمت نو لکھاں سلام لکھاں درود تیری عظمت تے۔ سیدہ خاتون جنت نے ہاتھ بننے وفادار بیوی ہون دا جناب اظہار کیتا، کہ میرے سرتاج من حسنین دے بابا تسی نبی دے ویر علیو میرے کول رہندیاں اس گھر دے اندر رہندیاں، چونکہ مینوں اللہ نے تواڈے عقد نکاح وچ دتا ہے، اس گھر وچ رہندیاں اگر کوئی ازواجی زندگی دے وچ کوئی معاملہ ایسا ہویا ہوئے تساں آواز دتی ہوئے میں نہ سنیا ہوئے یا کھانا لیٹ ہو گیا ہوئے معاف کریو، میرے جان دا ویلا آ گیا ہوئے، کیونکہ میرے بابا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خواب وچ ملے نے۔ میں آکھے ابا یہ جدائیاں برداشت نہیں ہوندیاں، آکھیا بیٹی پریشان نہ ہو میں تینوں لین آیا ہوں، میں تینوں لین واسطے آیا ہوں، پریشان نہ ہو بیٹی ان قریب ملاقات ہون والی ہے۔ ادھر مولا کائنات بھی فرمان لگے، فرمایا سیدہ تو سید الانبیاء دی بیٹی ہے، اگر گھر رہندیاں میرے کولو کوئی چھڑک کوئی ایسا معاملہ پیش ہویا ہوئے تے معاف کرنا۔ ادھروں شہزادیاں نو آواز آوندی ہے جاؤ ٹر جاؤ جلدی گھر ٹر جاؤ، ہن تہاڈی جڑی اماں ہے سیدہ فاطمہ الزہرا دا آخری ویلا آن والا ہے۔ شہزادے دوڑ کے آئے نے آ کے انج کلاوے وچ لے لے آوے، حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ کدے امام حسن نو پیار کر دیاں نے، امام حسین نو پیار کر دیاں نے، بیٹی نو اپنے سینے نال لا لیا، آکھیا نی زینب مینوں کربلا دا ویلا یاد پیا آوندا ای
جتھے تیرا ویر حسین اپنا کنبہ لے کے جائے گا، نہیں بیٹی تو ایتھوں نال چلے گی، پردیس دے وچ ویر دے نال رہے گی، اپنے ویر دا ساتھ نہ چھڈی۔ سارے وعدے کرن تو بعد آخر کر وصال جناب سیدہ فاطمہ زہرا دا وصال سنو مسلمانوں، ساری کائنات دیاں عورتاں نبیاں دیاں بیویاں بھی ہیں نے، انبیاء دیاں باواں بھی ہیں نے، نبیاں دیاں بہناں بھی ہیں نے، لیکن ساریاں دیاں روحاں اسرائیل قبض کیتیاں نے، اسرائیل قبض کرے گا، پر سیدہ خاتون جنت نو اللہ نے انوکھا شان عطا کیتا ہے، پردے دی ایڈی لج محمد دے رب نے رکھی ہے، فرمایا فَقَبَضَ اللَّهُ رُوحَهَا، اللہ نے اپنی قدرت والے ہتھاں نال سیدہ دی روح نکالی، اللہ نے اپنے قدرت والے ہتھاں نال سیدہ دا روح نکالیا۔ اللہ اکبر۔ پھر مسلمان بھائیو جدو روح نکالی گئی، وصال با کمال ہو گیا، پھر جنازے دا ویلا آیا۔ اج لوگ کہندے نے نہیں صدیق دا تے علی دا ویر سی، بکواس کردے نے بے ایمان۔ آؤ کتاباں پڑھ کے ویکھو، رب کعبہ دی عزت و جلال دی قسم، سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دا جنازہ طبقات ابن صادق، مسند فاطمہ تو زہرا امام سیوطی 2، کنز العمال 3، انہاں تیناں کتاباں، ریاض النظرہ 4، انہاں چاراں کتاباں دے حوالے نال بات عرض کرنا۔ جدو وصال ہویا ہے حضرت مولا کائنات مولا مشکل کشا نے ابو بکر صدیق دا ہاتھ پھڑیا ہے، ہاتھ پھڑ کے مصلی امامت تے کھڑا کیتا ہے، آکھیا جنہوں نبی امام بنایا نا صحابہ دا، علی دی اجازت ہے اج علی دی بیوی دا جنازہ فاطمہ الزہرا دا جنازہ بھی صدیق پڑھائے گا۔ جدے نال دشمنی ہوئے نا انہاں دے جنازے اج نہیں جایا جاندا، تے ادھر جنوں علی پاک ہاتھ پھڑ کے مصلی تے کھڑا کرن تے 1400 سال بعد کوئی بھنگی اٹھ کے آکے چرسی اٹھ کے آکے نہیں صدیق دا تے علی دا رولا سی، میں کہا تیرے ایمان دا رولا ہے، اپنے ایمان دا قبلہ درست کر۔ امام الانبیاء علیہ السلام دے غلاموں امام سیوطی نقل کر دینے، اتنے بڑے چوٹی دا امام نقل کر دینے، صدیق اکبر دا ہاتھ پھڑ کے علی نے اگے کیتا، فرمایا علی پاک نے تینوں میرے لو اجازت ہے اے یار صدیق سیدہ خاتون جنت دا جنازہ پڑھا۔ غاصب نیاخ ظالمہ تو نائب صدیق نائب رسول نو شاہی وچوں نہ کفن بنایا، صدیق نے زہرا دا خود جنازہ پڑھایا، ہاں زہرا دا خود جنازہ پڑھایا۔ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا رات دے اندھیرے وچ آپ دا جس میں نور آپ دے جنازہ مبارک نو اٹھایا گیا، جنت البقیع دے اندر اج بھی آپ دا مزار پر انوار آپ دا روضہ اطہر موجود ہے، اور جدی کتے نہ بنے رب کعبہ دی قسم مقدر چنگے ہون اللہ مدینہ پاک دی حاضری نصیب کر دے وے، بندے دے جننے بھی جرم ہون، جنیاں بھی خطاواں ہون، جننے بھی مسئلے ہون، جڑا کتے بھی نہ بنے سیدہ دے قدمہ چ بیٹھ کے دلوں ہو کے دعا کرو، رب کعبہ دی قسم اللہ وحدہ لا شریک کرم